ایہنے اک محفل دے وچ شعر سنایا، اک سیانا جیہا بندہ اٹھ کے اگوں کہندا، "او چملا، تیرے کول جوڑ ای نہیں رلیا۔" او یار، ایہہ وی ایڈا پھکا شعر سی۔ اک سیانا جیہا بابا کہندا، "اوئے توں پہلے صحیح ہوندا سی۔" اوہناں نے فل بھائی نونی دی اناؤنسمنٹ کر کے بلایا کہ شاعر آ گیا نونی چینی۔ تے انج مائیک پھڑدا ای کہندے آ، "عرض کیا ہے، ڈبے میں ڈبہ، ڈبے میں میرا دوست لاکھوں۔" اوہنے نام لیا وا، اس علاقے کی پہچان، فیصل آباد کا فخر، پاکستان کا نام۔ ایہدا ناں لے کے کہندے آ تے نال روشن، بھین سدن ڈئے تہانوں۔ یار، یار، یقین ای نہیں۔ شاعر سی، سٹیج تے چڑھیا ای ایداں نا، ہلکی جیہی چال متوالی انج کر کے، تے نقیب نے سمجھ لیا، کہندا، "لو جی، اب آپ کے سامنے ڈانسر صدیقی صاحب۔" اپنے یار بیلیاں دے نال اک وڈے ٹک ٹاکر نوں ملن چلا گیا بھائی۔ اچھا۔ تے اوتھے جا کے اوہدے نال دے بندیاں نال سلام دعا لے کے تے اوہ مین ٹک ٹاکر نوں کہندے، کہندا، "آہ بھائی نوں میں پچھانیا نہیں۔" شاعر سی، مشاعرہ شروع ہون توں 2 گھنٹے پہلے کلا ای اوتھے غزل گزل پڑھ کے بچے نوں کہندا، "اوہناں نوں کہیں نونی آیا سی، اپنی غزل پڑھ گیا وا۔" یار توں تے بھائی شاعری لکھن ڈیا۔ ہاں۔ 2-3 دناں بعد اپنی خلوت چوں باہر آ کے اک بچے نوں آواز مار کے کہندا، "چھوٹے، اوتھے 10 والا بند وڑ گیا۔" شاعر سی تے مشاعرے چ نہیں وڑن دتا، تے گراؤنڈ دے جنگلے تے چڑھ چڑھ اوہناں نوں شعر سناوے، "ہم تمہیں بھولیں گے نہیں۔" ایڈا تھکیا شاعر سی تے ایہدی واری نہیں آئی کتے۔ بزم دے وچ نا واری نہیں آئی کہ شاعر، اگلی وار پڑھ لئیں، ہن توں چلا تے خیر نال دریاں وی اکٹھیاں کرا۔ تے نال دریاں اکٹھیاں کرن نال توں کہڑی وی کڈھ رہیا، "کاش میں تیرے حسیں ہاتھ رکھاں، تو مجھے بڑے چاہتے، بڑے۔" شاعر بن گیا تے شعر بھل گیا۔ اچھا۔ تے اوتھے اوہنوں کھچ نہیں آؤندا، کہندا، "بھا جی، آہ بندہ سامنے اٹھاؤ، میں نہیں پڑھاؤندا ایہنوں۔" شاعر بن گیا استاد، ہاں۔ تے اوتھے ای ادھا کو شعر سنا کے اگوں بھل گیا تے بعد فون کڈھ کے اپنے کزن نوں کہندے، "اوہ راتی جیہڑا میں شعر سنایا سی، اوہ کی سی بھلا؟" سینڈ کری ذرا۔ ایڈا پھکا شاعر سیگا، پتا نہیں سی پہلی واری بزم چ گیا وا تے دوویں جتیاں لاہ کے تھلے لاہ کے بہہ گیا۔ "اچھا تو میں کہنا۔" اوہ تھلے لاہ کے بیٹھا۔ ہلے ایہدی واری وی نہیں آئی تے ایہنوں چھتر پے گئے۔ اک شاعر نے کلام پڑھیا تے ایہہ چھتر وجا کے داد دے رہیا۔ ایڈا بھکھا شاعر، شعر وی سناؤندا، نال گھگو وی کیتا، روٹی وی کھان ڈیا۔ تے خسرا شاعر سی۔ ہاں۔ تے کسے نے کہیا بھئی جون ایلیس صاحب دا شعر سناؤ تے وی کہندا، "مجھ سے ملنے آئے ہیں؟ ٹھہریے، میں نہا کے آتا ہوں۔" شاعر بن گیا استاد، تے کتاب کوئی وی نہیں لکھی، تے بیگ روٹین نال پا کے پھرن۔ یار، تھکیا غریب ماڑا شاعر سیگا۔ آہ سٹیج لگا تے پچھے نا بالکل سدھا گلی دھیان پے۔ نالے شعر پڑھ، نالے شعر پڑھ کے نا اچا ہو کے اپنا سائیکل وی دیتا۔ "اس نے مجھے کہا تو میں نے اپنا دیکھا سائیکل تو۔"